لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من به هدانا شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في نكير ولا قطمير ونشهد أن سيدنا وسند الكائنات عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللہ دے پاک رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے دور نبوت اور رسالت دے اندر اللہ دے حکم دے مطابق جدوں تبلیغ شروع فرمائی اس دور دے لوگاں نے اللہ دے پاک رسول دی تبلیغ تو بعد جو طریقہ کار اور جو رویہ اختیار کیتا اللہ نے قرآن مقدس دے اندر اس دا تذکرہ فرمایا۔
کہ میرے پیغمبر نے واز کیتا میرے حکم دے مطابق، مگر اس دور دے لوگاں نو او واز پسند نہ آیا، او نصیحت پسند نہ آئی، اللہ دے پاک رسول دا او بیان پسند نہ آیا۔ اس بنیاد تے انہاں لوگاں نے اللہ دے پاک رسول دے خلاف ہرزہ سرائی کیتی اور اللہ دے پاک رسول دے خلاف قتل تک دے منصوبے تیار کر دیتے، میٹنگ ہو گئی، مشورہ ہو گیا۔ چنانچہ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے اللہ دے حکم نال ہی تبلیغ شروع کی تھی اور اللہ دے حکم نال ہی مکہ المکرمہ اپنا وطن عزیز چھوڑ دیتا، اور جناب صلی اللہ علیہ وسلم نے اپنا وطن، اپنا مسکن، اپنا ٹھکانہ مدینہ منورہ نو اختیار فرما لیا۔ مدینہ منورہ جدوں تشریف لے اس دوران مدینہ منورہ دے اندر رہن والے یہودی جو کہ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نو تورات اور انجیل دی پیشین گوئی دے مطابق اتنا معرفت رکھ دے ہن، اتنا پہچان رکھ دے ہن، رب دا قرآن آکھدا ہے کہ اتنا سکا باپ اپنے بیٹے نو نہیں پہچاندا جتنا یہودی مولوی تے عالم محمد پاک نو پہچان دے ہن۔ چونکہ ازبر تورات دے عالم، ازبر انجیل دے عالم اور نشانیاں تورات دے اندر بھی موجود، علامتاں اور پیشین گوئیاں انجیل دے اندر بھی موجود۔ انجیل اور تورات دے عالم اور حافظ جانن والے یہودی اللہ دے پاک پیغمبر دی مکمل طور تے معرفت رکھ دے ہن، پہچان رکھ دے ہن، حتیٰ کہ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ پاک نے جس شکل و صورت دا مالک بنا کے بھیجا اس شکل دا حلیہ بھی تورات دے اندر موجود ہا۔ اس واسطے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم جدو مدینہ منورہ تشریف لے آئے تے جنہ یہودیاں نے پیشین گوئیاں تورات دے مطابق سنائیاں ہن، اپنی زبان نال سنایا ہن عوام نو کہ لوگوں ایک آخری نبی آونا ہے، اتنی بڑی شان والا، اتنے بڑے حسن والا، اتنے بڑے جمال والا، اتنے بڑے کمال والا، یہ ساری چیزاں لوگاں نو دس چکے ہن، اور او لوگ انہاں یہودیاں دیاں پیشین گوئیاں دے مطابق محمد پاک دا انتظار کر رہے ہن اور بے تابی نال انتظار کر رہے ہیں کہ کدو اللہ دا پاک رسول اس دھرتی تے قدم رکھے، پہلی نظر پوے تے نال ہی کلمہ پڑھ دے وا۔ اس انتظار وچ رہن والے جٹ لوگ، ان پڑھ طبقہ، جاہل طبقہ، عالماں تے علماء تے مولویاں دی زباناں تے یقین کرن والا طبقہ او محمد پاک دا انتظار کر رہے نا، تے جدوں اللہ دے پاک پیغمبر مدینہ منورہ دی دھرتی تے آ کے رکھیا نا قدم، تے جڑے پیشین گوئیاں دیون والے مولوی ہن او سارے دشمن ہو گئے، جڑے پہچان دے ہن محمد پاک نو اپنے بیٹے تو بھی زیادہ، او اللہ دے پاک پیغمبر دے شکل و صورت اور اللہ دے پاک پیغمبر دی نبوت اور رسالت دے منکر ہو گئے، اور جڑے جٹ لوگ ہیں وہ اللہ دے پاک رسول دے سچے غلام بن گئے ہیں۔ جاہل لوگ میرے نبی دے قدمہ وچ بیٹھ گئے اور مولوی آکڑ گئے،
جاہلاں نے انہاں نو آکھیا کہ یار جیڑیاں پیشین گوئیاں تساں آپ کیتی ہیں او دے مطابق تا وہ آ گیا ہے. آکھن لگے اساں جیڑیاں تانوں دسیاں او نشانیاں اس وچ موجود کوئی نہیں، اے ہو رہے اساں تانوں نشانیاں اور دسیاں. اللہ اکبر. اور اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے ایک یہودی سردار نو جدو تورات دے متعلق ایک گل پوچھی تا نبی پاک دی ضد وچ آ کے او بندہ تمام تورات دا بھی انکار کر بیٹھا. اور یہودیاں نو خبر ہوئی، انہوں نے اپنے سردار دے اتے اعتراض کر دیتا کہ تو جس وجہ تو بھی انکار کیتا ہی بہرحال ساڈیاں نظراں وچ تو کافر ہو گیا ہے، تو ہن ساڈا سردار بنن دے لائق کوئی نہیں. ہن اساں سردار الگ بنا سا. انہاں کعب بن اشرف نو سردار بنا دیتا. اور اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم تے کعب بن اشرف دی سرداری تو بعد زیادہ سوالات کرن دی کوشش کیتی گئی کہ اللہ دے رسول تے سوال کرو مختلف قسم دے تاکہ اس سوالہ دا جواب نہ دے سکے تے اسا آکھا کہ دیکھو اسا آکھ دے آسے کہ سچا رسول کوئی نہیں، اگر سچا ہویا تے سارے سوال دا جواب. کعب بن اشرف دی سرداری وچ ایک وفد نے آ کے سوال کر دیتا، یسألونک عن الروح، اے اللہ دے پاک پیغمبر اسا ایک سوال لے کے آئے ہیں، اس سارے سوال دا جواب دے دیو تاکہ سانو تسلی ہو جاوے کہ تسا واقعی اللہ دے رسول بن کے آئے ہو. یسألونک عن الروح، اے میرے پیغمبر تیرے کولوں پوچھ دل تے سوال کر رہے کہ روح دی حقیقت کیا ہے، روح کس نو آکھیا جاندا ہے، روح دی اصل کیا ہے، اور روح دا وجود کیسا ہوندا ہے، شکل کیسی ہوندی ہے، صورت کیسی ہوندی ہے. جڑا روح دیاں گلاں ہوندیاں نے اے میرے پاک پیغمبر تیرے کولوں سوال پہ کر دے نے. اللہ دے پاک پیغمبر نے وحی دا انتظار کیتا. جڑے ویلے وحی نازل ہو گئی اللہ دے پاک پیغمبر نے یہودیاں نو بلا کے آکھیا کہ آؤ تواڈے سوال دا جواب آ گیا ہے. چونکہ میں محمد کسے سوال دا جواب اپنے طرفوں تا کوئی نہیں دیونا ہوندا، میں تا اللہ دی وحی دا منتظر ہوندا. اللہ نے وحی دی انتظار تا کرائیے تاکہ دنیا نو پتہ لگ ونجے کہ محمد کسے کو لو پوچھ کے گلاں کردا ہوندا ہے. وحی اللہ نے روک دیتی، درمیان وچ روک دیتی. روکن تو بعد وچ وقفہ آ گیا، فاصلہ پہ گیا. وقفے اور فاصلے تو بعد اللہ پاک نے وحی نازل کی تھی اور سوال دا جواب دیتا. اور اس سے سوال دے جواب چلا اے بھی دسیا میں وحی کیوں روکی ہے. اللہ کریم فرماندے نے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ وہی تاں روکیے تاکہ تم میری انتظار وچ رہے. دنیا نو پتہ لگ ونجے اے انتظار کرن والا ہے، اے کسے کو نو پچھن والا ہے. دنیا نو پتہ لگ ونجے کہ اے دی اپنی بدھی چھٹی کوئی نہیں. دنیا نو پتہ لگ ونجے محمد دی اپنی مرضی کوئی نہیں چل دی. اس محمد تے کسے دی ہور دی مرضی چل دی ہے. جے دی مرضی دے نال گل کردا ہوندا ہے، جے دی مرضی دے نال بولیندا ہوندا ہے، جے دی مرضی دے نال کلام کردا ہوندا ہے،
جیدی مرضی دے نال اعلان کردہ ہوندا ہے جیدی مرضی دے نال بیان کردہ ہوندا ہے کہ او ہور ذات ہے جیڑی بلواون والی ہے او ہور ذات ہے جیڑی امر کرن والی ہے او ہور ذات ہے جیڑی آرڈر کرن والی ہے محمد او دا پابند ہے جیڑی ذات او کسے دی پابند کوئی نہیں محمد اسے دا پابند ہو کے دنیا دی زندگی گزار رہے ہیں سوال کر رہے ہیں یسألونکا عن الروح روح کیڑی چیز دا نائے سانو روح دی حقیقت دسو اللہ دے پاک پیغمبر تے وحی نازل ہوئیے چند دن بعد نازل ہوئیے اللہ نے سوال دا جواب دیتا ہے تا آمنہ دے لال نے جواب دیتا ہے اگر اللہ جواب نہ دے تا محمد جواب کوئی نہیں دیندہ تا اللہ فرماتا ہے ما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا او لوگو اے میرا محمد ہے جیدی شان ہے اے میرے محمد دا مقام ہے اے میرے محمد دا امتیاز ہے جڑے ویلے زمین تے بولے اے ادو بولیندا ہے جدوں میں آپ بولن دا حکم دیندا ہوندا جدوں میں آپ وحی نازل کردا ہوندا جدوں میں آپ کلام قرآن نازل کردا ہوندا تا میرا پیغمبر اس وحی دے ذریعے بولیندا ہے اس کلام اللہ دے ذریعے بولیندا ہے اس کتاب اللہ دے ذریعے بولیندا ہے اس اللہ دے قرآن دے ذریعے گل کردہ ہوندا ہے اس وقت اللہ فرماندا ہے میرا پیغمبر ہون جواب دے تا اللہ فرماندا ہے کل او سونیاں دا سردارا انہاں دے سوال دا جواب آگے ہی ہون بولیندا وج میرا پیغمبر بولنا تیرا کام ہے زبان تیری ہونی ہے قرآن میرا ہونا ہے زبان تیری ہونی ہے اعلان میرا ہونا ہے سوال انہاں دا ہونا ہے جواب زبان استعمال تیری ہونی ہے اس وقت میرا پیغمبر کل اپنی زبان نو حرکت دے چونکہ تیری حرکت نو میں دین بناونا ہے تیری حرکت نو میں شریعت بناونا ہے تیری حرکت نو میں طریقت بناونا ہے تیری حرکت نو میں سنت بناونا ہے تیری حرکت نو میں ملت بناونا ہے تیری حرکت نو میں سکون بناونا ہے تیری حرکت نو میں دنیا دا ایمان بنا دیونا ہے دنیا واسطے اسلام دا نمونہ بنا دیونا ہے کل میرا پیغمبر زبان نو حلا حرکت دے تے اعلان سنا جڑے سوال کر دے پہن کے روح کیڑی چیز دا نا ہے آنکھ میرا پیغمبر قل الروح من امر ربی او روح کسے اور چیز دا نا کوئی نہیں روح اللہ دے امر دا ناوے اللہ دے آرڈر دا ناوے اللہ دے حکم دا ناوے اللہ دا حکم آ جاوے جسم دے اندر روح داخل ہو ویندیے اللہ دا حکم آ جاوے داخل ہونا لی روح واپس لوٹ جاندیے نکل ویندیے نکل جانا بھی اللہ دے امر نال ہوندا ہے داخل ہو وجنا بھی اللہ دے بولو بولو یہ سوال کنا کیتا یہودیاں نے سوال کیتا کہ اس سوال دا انہاں کول جواب کوئی نہیں ہونا تے اساں ساری پارٹی چ نعرہ مار دے ساں کہ اے بادشاہ ایویں دعویٰ کیتا ہویا ساڈے نزدیک اے سچا نبی کوئی نہیں مگر اللہ پاک اپنے نبی دی صداقت واسطے پوری سورۃ الکہف نازل کر دی پوری سورۃ الکہف نازل کر کے اللہ پاک نے محمد الرسول اللہ نو تمام تر سوالاں دے جوابات پڑھا دیتے سمجھا دیتے یقل الروح من امر ربی اللہ دے امر دا نا رووے اللہ دے آرڈر دا نا رووے اللہ دے حکم دا نا رووے اللہ دا حکم آونجے نبی دے وجود چاہ جاوے اللہ دا حکم آ جاوے پیر دے وجود چاہ جاوے اللہ دا حکم آونجے چراند دے پر پیٹ چاہ ونجے پرند دے وجود چاہ ونجے چونٹی دے وجود دے اندر آونجے حشرات الارض دے وجود دے اندر آونجے کسے فرشتے دے اندر آونجے
ونجے کسے جن چا ونجے کسے انسان چا ونجے کسے حیوان چا ونجے اے اللہ دا امر ہوندا ہے جڑا چلدا رہندا ہے جڑے ویلے اللہ دا امر ختم ہو ونجے ڈاکٹر بازو ویکھ کے تے نبض رک چکی ہے روح نکل چکی ہے کیا مطلب اللہ نے جڑا امر داخل کیتا ہا اس اللہ نے امر نو واپس بلا لیا ہے اللہ نے اپنے امر نو خارج کر دیتا ہے جے توڑی داخل رہے ہیں بندہ چلدا بھی رہے ہیں بندہ پھردا بھی رہے ہیں بندہ بلیندا بھی رہے ہیں بندہ کھاندا بھی رہے ہیں بندہ مسجد آندا بھی رہے ہیں بندہ گھر آندا رہے ہیں بندہ خوشیاں تے آیا بندہ جنازیاں تے گیا بندہ شادیاں تے گیا بندہ نمازاں تے آیا بندہ حج تے آیا بندہ کدے عمرے تے آیا بندہ کدے خوشی وچ آیا بندہ کدے غمی وچ آیا بندہ کدے جوانی وچ آیا بندہ کدے بڑھاپے وچ آیا بندہ کدے رات وچ آیا بندہ کدے سہندا ہویا آیا بندہ کدے جاگدا ہویا آیا بندہ کدے کھاندا ہویا آیا بندہ کدے پیندا ہویا آیا بندہ کدے چلدا آیا بندہ کدے پھردا آیا بندہ کدے اٹھدا آیا بندہ کدے بیٹھدا آیا بندہ کدے ویکھدا آیا بندہ کدے سڑدا آیا بندہ کدے جاندا آیا بندہ کدا چلدے آیا پھردے آیا سارا کچھ چلدا پیا اللہ دے امر نال امر وجود دے اندر موجود ہے ساری حرکتاں کم کر رہی نے کن اپنی جگہ تے کم کر رہا ہے آنکھ اپنی جگہ تے کم کر رہی ہے ہاتھ اپنی جگہ تے کم کر رہے ہیں پیر اپنی جگہ تے کم کر رہے ہیں دماغ اپنی جگہ تے کم کر رہے ہیں ہونٹ اپنی جگہ تے کم کر رہے ہیں زبان اپنی جگہ تے کم کر رہی ہے حرکت کر رہی ہے تے جڑے ویلے اللہ نے اپنا امر جڑا تیرے میرے وجود وچ داخل کیتا ہے اے امر اللہ نے واپس کڈ لینا ہے خارج کر لینا ہے تے بلا لینا ہے اس ویلے اللہ کریم فرماندے نے وقت میں چیلنج کرنا ہے کلا اذا بلغت التراقی وقیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى يحسب الإنسان أن يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى اللہ کریم فرماندے نے تے جڑے ویلے میں اپنا امر واپس کڈن لگدا ول ایتھے آ کے میں گردن تے روک دیندا گردن تے اللہ اکبر اللہ پاک اس وقت تو بچائے جدو بندے اتلے آدھے نا سکرات لگی پئی ہے اکھاں بندے دی الٹیاں ہوئیاں پئی ہیں ہاتھ پیران دا پتہ کوئی نہیں پیر کتھے پین ہاتھ کتھے پہ وجود کتھے پہ بس ایتھے خر خر دی آواز ہے تے باقی وجود وچ حرکت نہ سینے وچ حرکت ہے نہ ہاتھ وچ حرکت ہے نہ آنکھ وچ حرکت ہے نہ کان نو پتہ ہے نہ وجود نو پتہ ہے بس خر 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 دی آواز آ رہی ہے اللہ کریم فرماتا ہے اتھے آ کے روح نو میں روک دیتا ہے تے میں چیلنج کیتا کہ آؤ میرے امر نو میں کڈھن لگا واپس بلا لو میں اپنے امر نو کڈھن لگا اے روح نکل لگی ہے کلا اذا بلغت التراقی وقیل من راک اللہ
کریم فرماندن جڑے ویلے روح بندے دی جڑا روح تے میں امر بندے دے اندر داخل کیتا ہاں او جڑے ویلے میں کڈھیا تے میں پیران دیروں کڈنا شروع کیتا پیران دیاں ناخنا دروں میں کڈنا شروع کیتا اتھے گردن تے نرگڑ دے اتے آ کے تے میں شاہ رگ دے نیڑے آ کے تے اس روح تے امر نو میں تھوڑی دیر واسطے روک دیتا ہے تاکہ دنیا نو دس دے ماں کہ امر میرا ہی ہوندہ ہے جڑا میری مرضی نال آندہ ہے میری مرضی نال جاندہ ہے میری مرضی نال اٹھدہ ہے تے بیٹھدہ ہے تے کھاندہ ہے تے پیندہ ہے جے میری مرضی ختم ہو ونیے میری مرضی بغیر تیرا چلنا بھی کوئی نہیں تیرا بولنا بھی کوئی نہیں تیرا کھاونا بھی کوئی نہیں تیرا پیونا بھی کوئی نہیں تیرا جیونا بھی کوئی نہیں تیرا مرنا بھی کوئی نہیں تیرا اٹھنا بھی کوئی نہیں تیرا بیٹھنا بھی کوئی نہیں تیری خوشی بھی کوئی نہیں تیری غمی بھی کوئی نہیں کوئی دنیا دی حرکت تیرے اندر کوئی نہیں ہونی جڑے ویلے میرا امر واپس ہو وننا ہے اللہ کریم فرماندا ہے ہن میں اپنے امر نو سارے وجود چوں کڈ کے گردن دے اوتے آ کے تے روک دیتا ہے تے اڑا دیتا ہے جڑے ویلے اڑ گئیے خر خر ہوئیے ہن آندے یاسین پڑھاؤ تے وڈے وڈے مولوی سڈاؤ بابے دی جان چھڑاؤ ہن یاسین تے گل آ گئی ہے ہن بندے عاجز آ گئے ڈاکٹراں جواب دے دیتا ہے حکیماں جواب دے دیتا ہے پیراں جواب دے دیتا ہے ہن پیراں دے واسطہ بھی کام توجہ ہے ول پہلے بندہ من گھننے کے سارے امر کے دے ہاتھے چن سارے حکم کتھوں چل دین والے تلے گھوچے مراون دا فائدہ بولو ایک کاروباری ایک بزنس مین توجہ ہے کون بزنس مین جنہ دا کھاونا حرام دا جنہ دا لباس حرام دا جڑا غیر محرم عورتاں نو حجریاں وچ بٹھا کے نظراں اٹھا کے بھیڑیے تے کتے آر لوگاں دیاں نظراں نال ویدا لوگاں دیاں عزتاں در لوگاں دیاں دھیاں در لوگاں دیاں ماواں تے بہناں نو کلیاں حجراں وچ بلاندا ہے کہ اتوار والے دن وی کلیاں وی نال تیرے کوئی نہ ہوے لاکھ لعنت تیرے پیر سڈاون تے لعنت ایہو جے مرید تے جیڑا ایہو جے بھیڑیے تے اعتبار کر کے اپنی بیٹی نو بھیجدا ہے اے شریعت تا اجازت نہیں دیں دی شریعت کو پوچھ کے تیری بیٹی عمرے تے جانا چاہتی ہے تیری بیوی عمرے تے جانا چاہتی ہے پیر صاحب نال جا سکتے کمال دی گل ہے اوہی پیر جدے نال کلی حجرے وچ بیٹھی رہی ہے تویز لینے جس کو کلی گئی ہے ترنول گئی ہے پنڈی گئی ہے اسلام آباد گئی ہے تویز گھن کے آ اوہو پیر شریعت کو پوچھ عمرے تے نال ون سکتا ہے حج تے کیوں تے جدو تویز دی تو اس لئے پیو لگدا ہے بندہ کدے سوچے ہاں نا تا اللہ نے شریعت ایسی بنائی ہے جڑی بندے دی غیرت دی محافظ ہے دین اور اسلام بندے نو بے غیرت بنن دیندا ہی نہیں بندہ اس لئے بے غیرت ہوندا ہے جس لئے بندہ اس کتاب نو کنڈ کر ونجے جب تک کہ قرآن دل لے چھوے بندے دی غیرت کدے مردہ نہیں ہو سکتی کیا خیال ہے بھائی ناراض تا نہیں ویتھی نہ جی نہیں کر سکتے جناب جس دا نکاح ہو سکتا ہے اس عورت نال جس عورت نال اس دا نکاح ہو سکتا ہے او عورت تے مرد کٹھے عمرے تے سفر نہیں کر سکتے عورت نال او بندہ جاسی توجہ ہے یا او دا خامد جاوے یا او دا بیٹا جاوے یا او دا بھانجا جاوے یا او دا بھتیجا جاوے توجہ ہے جنہ نال ابدی طور تے نکاح نہیں ہو سکتا او تیرے نال حج عمرے تے جا سکتے ہیں باقی کوئی نہیں جا سکتا جاگ دے پے ہو حج عمرے دیاں گلاں تے بعد پوچھو نا پہلے تویز والیاں پوچھا کہ کلی جا سکتی ہے حضرت صاحب کو کچھ لکھا سکتی ہے حضرت صاحب پتہ کیا ہے اے تھوڑا جا گلہ کھولنا پھوکا مارنا ہے
ایک گلا کھول کے پھوکے مراون والی ایدی غیرت دا جنازہ نہیں نکل گیا؟ دوپٹے اتار کے میک اپ کر کے پیر دے سامنے اکھ پا کے بیٹھن والی اس نے غیرت دا جنازہ نہیں کر دیتا؟ جاگ دے پیو ہن تھوڑے جے آپریشن سخت شروع ہون لگے چونکہ نرم آپریشن نال علاج کیتا مگر اثر نہیں ہویا، کینسر جڑا مزید پھیلنا شروع ہو گیا ہے۔ اس واسطے ہن تھوڑا جا سخت شروع کر دیتا ہے تاکہ دنیا نو پتہ لگ ونجے ای ہو جائے مچھ ڈنڈے جس جماعت دے ہومن، ای ہو جائے مچھ ڈنڈے جس شکل دے اندر ہومن، ای ہو جائے مچھ ڈنڈے بھاویں مولوی سڈاویں، بھاویں پیر سڈاویں، بھاویں موحد سڈاویں، بھاویں مشرک سڈاویں، بھاویں بدعتی سڈاویں، اگر تعویذ دا کاروبار کر رہے ہیں او دا کھانا تے پینا تے اٹھنا تے بہنا جینا تے مرنا ٹوٹل حرام ہے، حرام ہے۔ جدوں دی کمائی حلال دی نہیں باقی کیا چیز حلال ہو سی؟ او دے جسم دے اتے کپڑا لباس حرام دا پایس، پیتا حرام دا اس، کھادا حرام دا اس، تعویذ اور اس دی کمائی ٹوٹل حرام ہوئے۔ کوئی ملا دنیا دا سر کٹ کے آکھے کہ تعویذ دی دکان کھولنا، کاروبار کرنا، اے دی کمائی حاصل کرنا اور اس کمائی تے پلنا جائز ہے، رب کعبہ دی قسم او دی چھری ہوئے میری گردن ہوئے۔ اگر انج نہیں تو والے دکانہ ٹھپ کر دیو۔ سب تو وڈی غیرت کرو جانے والے جڑے لوگ تساں جا رہے ہو، جے تساں جانا چھوڑ دیو تے دکانہ بولو۔ لوگ آدھن ٹماٹر مہنگا ہو گیا ہے، بندے آدھن نہ کھاؤ، 4 دیاڑے بائیکاٹ کرو، 5ویں دیاڑے روڈ تے ہاتھ پا کے پھر دے پہ حسن۔ اللہ واسطے جیڑے پیسے دا لے انہاں تے لے جاؤ، جاگ دے پہ ہو۔ جے تساں ایہو کام ختم کرنا چاہندے ہو تا اپنی ماواں بہناں نو اپنی 4 دیواری پابند کر دیو۔ سب تو پہلے کنٹرول عورتاں تے کرو، عورت آزاد نہیں ہونی چاہیے۔ تینوں پتہ ہی کوئی نہیں تیری عورت کس پیر کو لو جا کے بیٹھی ہے، کہ کج کرا رہی ہے، کس طرح پھوکے مرا رہی ہے، کس طرح او دے نال گلاں کر رہی ہے، تینوں پتہ ہی کوئی نہیں۔ تیری اجازت بغیر تیری 4 دیواری تو باہر نکل گئی ہے اور او دے حجرے نو ون کے آباد کیتا ہویا سی۔ حجرے غیر آباد تاں ہو سن کہ تیری میری غیرت جاگ جاوے۔ غیرت تاں جاگ سی کہ سب تو پہلے عورتاں تے کنٹرول ہوئے، دوسرے نمبر تے اپنے تے کنٹرول ہوئے۔ ول جن طاقت ہی نہیں تیرے گھر جن وڑ ونجے، ور طاقت ہی نہیں تیرے گھر جادو وڑ ونجے۔ تو ای ہو جائے کنجراں کولو ویندا نا، ای ہو جائے کنجر تیرے گھر جن بھی بھیجیں دین، ای ہو جائے کنجر تیرے گھر چونے اور جادو والے عمل بھی کر کے بھیج دین۔ جے انہاں سوراں کولو تو بچ ونجے، رب کعبہ دی قسم اللہ دی رحمت دی 4 دیواری تلے آوے سے۔ آج سارے تہیہ کر گھنو، اپنے گھر دی 4 دیواری سورت بقرہ شروع کر دیو۔ سورت البقرہ جس گھر تلاوت ہوئے او گھر دی 4 دیواری تے میرے رب دا پہرا ہوندا ہے۔ قرآن پڑھن آندہ نہیں، شبینہ پڑھواونے تک کرائے تے مولوی گھن کے آ، طالب علم سڑ کے آؤ۔ تینوں قرآن پڑھن ہی نہیں آندہ تو مسلمان کیڑی شاید سڑا رہے ہیں۔ تو تلاوت ہی چھڑی اپنے گھر چ نہیں کر سکتا، تلاوت کرن واسطے تو مولوی دا محتاج ہے۔ جاگ دے پہ ہو ول فتوی مولوی تلاونے، بچہ پیدا ہو گیا اذان نہیں دے سکتا، انہوں آکھو سورت البقرہ گھر تلاوت کرا دے، کرسی کون؟ اگلی نسل جڑی اسی او کرسی، تو تب ختم ہو گئے ہو۔ جاگ دے پہ ہو اللہ اکبر۔ مسئلہ یاد ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے جواب سکھایا تے اللہ نے فرمایا میرا پیغمبر روح میرا امارے اے داخل ہوندہ ہے تاوی میری مرضی نال، یہ نکل دے تے میری مرضی نال۔ جڑے ویلے روح بندے دی تھے آکے اڑ گئی ہے اس ویلے اللہ فرماندہ ہے کلا
इज़ा बलगत तराकी वकील मन राक। है कोई झाड़ फूक करन वाला, है कोई तावीज़ लिखण वाला, है कोई धागे पढ़न वाला, है कोई मंत्र पढ़न वाला, है कोई शू मंत्र करन वाला। तवज्जो है। आज कल ते पीर ते मुरीदनी दे इतने ताल्लुक हैं के मोबाइल ते फूके पे मरेंदे। फूके किथों पे लगदे? मुरीदनी किथे बैठी है ते पीर किथे बैठा है। पीर नू काल करे तो आदा इथाई ओपन करावाट, इंज ठुश करे ते जनाब फूके मिलदे पैन। उथाई तेरे घर दे अंदर तेनू दम होंदे पैन, उथे ही तेनू फूके लगदे पैन। इहो जे सारे करतूत ते करतब शैतान आले जे बंदे शुरू कर देवें तां वल शैतान ही पिछू हाथ जोड़ के मुड़ वैंदा है। आदा इतनी शैतानगियां तां मेरे कोल ही नहीं होंदियां जेड़ियां मौलवी दी शक्ल तुसां इख्तियार कर लईयां ने। इस वास्ते अल्लाह फरमांदा है बुलाओ इन्हां फूके मारन वालियां नू, ओ दूर दम करन वाले मोबाइलों ते दम करन वालियां नू बुलाओ। आखो आओ अपनी ताकत इस्तेमाल करो। अल्लाह पियादा है जेड़ी रूह मैं कढ़ के ले आया इस नू तुसा गर्दन तो नहीं ले जावो, सीने तो नहीं ले जावो, धुन्नी तो नहीं ले जावो, गोडियां तो नहीं ले जावो, गिट्टियां तो नहीं ले जावो, पैरां तो नहीं ले जावो। मेरा चैला जे मेरी रूह आई हुई मुड़दी कोई नहीं, ए मुड़दी कोई नहीं। हालांकि अजे पूरी निकली भी नहीं, इत्थे अड़ी हुई है, इत्थे फसी हुई है। अल्लाह दा हुणे आओ मेरे नाल निर्वार कर लो, हुणे अपनियां ताकतां आजमा लो। जे है ताकत तुहाडे अंदर तां आई जेड़ी रूह मैं इत्थे पहुंचाई है ओनू पिछा गिट्टे तो नहीं घिन के आ, पिछा ओनू सीने तो नहीं मोड़ के आ ताकि तेरे वजूद च हरकत पैदा होवे। मगर अल्लाह करीम फरमांदा है सारे पीर आजे जा गए, सारे मुल्ला आजे जा गए, सारे फकीर आजे जा गए, सारे हकीम आजे जा गए, सारे तबीब आजे जा गए, लेकिन किसे दे वस दा कम कोई नहीं जो मेरे अमर नू पिछा मोड़ देवे। अल्लाह पाक फरमांदे ने वल मैं इस रूह नू एदे जिस्म विचों कढिया वल के कीता फयुम से कुल्लती कज़ा अलैहल मौत। अल्लाह फरमांदा है हुण जेड़े वेले तेरे जिस्म विचों कढ लईए मैं अपनी मुट्ठी विच बंद कर लईए, तू अपने जिस्म दे अंदर गर्दन तोड़ी आई हुई जे रूह ने मुड़वा सकदा तां अल्लाह दी मुट्ठी विचों किंजे मुड़वा सकदा है। हाँ अल्लाह चैलेंज तां कीता ताकि जुमेरात वालियां दी रोटी इन्हां दा टुक्कर तो बंद करिए ना। ये देगां दे पिछे बैठे हो जुमेराती जनाब तुहाडे रूहानी बादशाह झलींदे ही नहीं। वो हर जुमेराती टपक को आए खले ने, हर जुमेरात सलूट मारी खले। अल्लाह पाक फरमांदा जुमेरातां नू छोड़ो, मैं तां इथां ही चैलेंज कीता है कि जेड़ा इस गर्दन वाली जगह तो पीछे नहीं कर सकता वो मेरी मुट्ठी चु छुड़ा के जुमेरात वापस ले आ सकता है। बोलो वल होया जुमेरात वाला फराड के ना होया चक्कर के ना होया। इस चक्कर चु कौन कौन निकलन वास्ते तैयार है। हाँ हुण तां इमरान खान दा दौर चावल ही महंगे हो गए, घ्यो महंगा हो गया, हुण तुसां आपे ही निकल गए हो। जेड़े नहीं निकलना चाहते वो भी निकल गए। तवज्जो है, जागदे पे हो कि सुते पे हो। अल्लाह पाक तौफीक देवे कि जेड़ा मसला समझ आ जावे वल गर्दन कटी जावे ये बर्दाश्त कर लवी, लेकिन उस मसले के खिलाफ अमल ना करी। चलो आप तो जुमेरात तुसा नहीं करनी। जे कोई खांदा पींदा जेदी हिम्मत है अजे 500 किलो घी वाला डब्बा खरीद सकता है, चावल खरीद सकता है, जुमेरात पका सकता है, वो तो खावनी चाहिए। उत्थे तो वजना चाहिए। बिरादरी का मसला जो होया, हमसागिरी का मसला होया, मजबूरी का मसला होया। हाँ जेड़ा कम बुरा है जेड़ा आप बंदा ना करे, बुरा कम जिथे होंदा पिया वो उत्ते शरीक भी। बोलो बोलो जागदे पियो। बंदा आखे मैं शराब नहीं पींदा हराम है, तो जेड़े पींदे पे उन्हें नाल चुस्की ला दी।
یہ وہ کام ہے نا یہ کل خانی تو آپ نے کرنی بدعت سمجھ کے، رسم سمجھ کے، رواج سمجھ کے، تول جیڑا رسم تے رواج کر رہے ہے او دی حوصلہ افزائی نہ کر، او دی حوصلہ شکنی کا رکھ بابا۔ رشتہ اپنی جگہ تے، تعلق اپنی جگہ تے، معاملہ اپنی جگہ تے، جیڑا کام کیتا ہی نبی دی سنت دے خلاف کیتا ہی۔ میں کلمہ نبی دا پڑھیا تیرا نہیں پڑھیا، اس واسطے میں نبی دے حکم دے مطابق اے تیرا جو کچھ پکیا ہے ایک چاول ہی اپنے اندر پانا حرام سمجھنا۔ جی انج کر کے کھلا ڈلا بندہ جواب دے وے تے میرے خیال ہے کام ہی مڈو ختم ہو ونجے۔ یہ جڑے مچھاں نو تیل لا کے ونج کے باہر آندے نا تے ترائے دیاڑے گھروں ہی کوئی نہیں کھاندے جے جمعرات دا پتہ ہوئے کہ پکڑی ہے۔ ایہو جہاں لوگ جڑے نا بدعت اور رسم نو جاری رکھن دا سبب بنے ہوئے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کو یہودیاں نے دوسرا سوال کیتا، توجہ ہے؟ اصل سوال پیچھے رہ ویندن، انہاں دے سوال پہلے آ ویندن، اساں اپنے سوالاں والے پاسے چلیے۔ دوسرا سوال کر کے آدن یسألونک عن الساعہ، اللہ دے پاک پیغمبر کو یہودیاں نے پوچھا قیامت کدوں آونی ہے؟ کیا قیامت کدوں قائم ہونی ہے؟ جے سچا نبی ہے تا سانو دس دے، سانو پتہ لگ ونجے۔ جڑے ویلے انہاں قیامت دے متعلق پوچھا ہے، اللہ کریم نے قرآن پاک نازل کر کے فرمایا میرا پیغمبر قل انما علمها عند ربی، اعلان کر میرا پیغمبر آکھنا یہودیاں نو قیامت کدا آونی ہے، قائم ہونی ہے، ایدا علم سوا اللہ دے ہور کسے کول کوئی نہیں۔ نبیاں نو پتہ کوئی نہیں، ولیاں نو پتہ کوئی نہیں، فرشتیاں نو پتہ کوئی نہیں۔ قیامت دیاں نشانیاں تا محمد پاک اللہ دے آکھن نال دس چھوڑیاں کہ فلاں نشانی ہے، فلاں علامت ہے کہ قیامت فلاں دن قائم ہو سی، جمعہ دا دن ہو سی، محرم دی 10 تاریخ ہو سی، اے جناب قیامت قائم ہونی ہے، مگر سن کیڑا ہونا ہے، سال کیڑا ہونا ہے، صدی کیڑی ہونی ہے، اس گل دا کسے نو پتہ کوئی نہیں۔ قل انما علمها عند ربی، اللہ دا پیغمبر صاف قلبیاں دے اندر آدھا پہ او لوگو ایدہ علم میرے کول نہیں، عند ربی میرے رب کول ایدہ علم موجود ہے۔ تے معلوم ہویا کہ ساریاں گلانو جانانا لکاؤنے، سارے علم رکھانا لکاؤنے، سارے خزانیاں دا مالک کاؤنے، اے سارے خزانے اللہ نے بندیاں دے واسے کوئی نہیں دیتے، بندیاں دے ہاتھے بھی کوئی نہیں دیتے۔ او پوچھ دن یسألونک عن الساعہ، قیامت کدو قائم ہونی ہے؟ اللہ دا پیغمبر آدھے اس قیامت دے واقع ہون دا میں محمد نو پتہ کوئی نہیں۔ اس وقت او دا وقت لا یجلیہا لوقتہا الا ہو، او دے وقت نو اللہ تے بغیر کوئی ظاہر نہیں کر سکدا، کوئی وقوع پذیر نہیں کر سکدا۔ او جدہ بھی ہونا ہے اللہ نو پتہ ہے، اللہ دے علم دے اندر ہے، اللہ نو معلوم ہے، اور کسے نو اس گل دا علم تے پتہ کوئی نہیں۔ اس وقت اللہ دے پاک پیغمبر کو یہودیاں نے اور سوال کیتا، آسمان دے پر بار بار آنکھ لگیں جناب جڑی ساڑے پیغمبر موسیٰ علیہ السلام تے اللہ کتاب نازل کیتی ہے، وہ کتاب تورات، اس تورات کتاب دے اندر اللہ نے مین چیزاں کیڑیاں جنہ دا اللہ نے موسیٰ نو حکم دیتا ہا، اس تورات دے ذریعے انہاں وچوں مرکزی مضمون کیڑا ہے، انہاں دے اندر مرکزی عنوان کیڑا ہے، انہاں دے اندر مرکزی بیان کیڑا ہے، جڑا تورات اللہ نازل کیتا ہے۔ موسیٰ علیہ السلام دے اتے نازل ہونے والی کتاب اللہ دے پاک پیغمبر نے فرمایا آؤ تو انہوں دسان 9 چیزیں،
کتنی چیزاں؟ تھک تو نہیں گئے بھائی؟ چٹ شٹ بھی آئے پہن ہوں ٹائم میرے کو کوئی نہیں تو پھر اگ لکھ بھی چھوڑ دین بندے. اویس کرنی یار ایک اللہ دا ولی گزرے ہے. لمبی تفصیل دے واقعات ہیں، بیٹھ کے الگ پوچھ لیا کرو. جاگ دے پہو اللہ دے پاک پیغمبر کو لو پوچھے نے تورات دے عنوان دسو جڑے اللہ پاک نے بیان کی تن. اللہ دے پاک پیغمبر نے فرمایا تورات وچ پہلا حکم ہے کہ لا تشرکو باللہ شیئا، اللہ نال شریک نہیں کرنا کسے نبی نو، نہیں کرنا کسے ولی نو، نہیں کرنا کسے پیر نو، نہیں کرنا کسے جیندے نو، نہیں کرنا کسے موئے نو، نہیں کرنا کسے اپنے نو بگانے نو یا گانے نو، چھوٹے نو تے وڈے نو، اپنے نو پرائے نو، گورے نو تے کالے نو، عربی نو تے اجمی نو، نوری نو تے ناری نو، عرشی نو تے فرشی نو، خاکی نو تے حجری نو، اول نو تے آخر نو، ازہر نو تے اجدر نو، نہیں شریک کرنا، نہیں کرنا. لا تشرکو باللہ شیئا، اللہ شریکاں تو پاکے. لہذا اللہ دے طرف نازل ہونے والی ہر آسمانی کتاب دا پہلا مضمون ہی ہوندا ہے، پہلا عنوان ہی ہوندا ہے، پہلا بیان ہی ہوندا ہے کہ اللہ نال شریک کسے نو نہیں کرنا. جے بندے نے شریک کر لیا بندہ مشرک ہو کے مر جانسی. نبی نو مننے تے فائدہ کوئی نہیں، نہ مننے تے فائدہ کوئی نہیں. اس وقت کہ پہلا مسئلہ ہی اس کو نہیں منیا. پہلا مسئلہ توحید آنا ہے. اگر توحید من گی دی وال بندہ نبی نو منیندا ہے، او دی رسالت نو منیندا ہے، وال بندہ نمازاں پڑھدا ہے. جے توحید کوئی نہیں چھڑیاں نمازاں پڑھن دا فائدہ کوئی نہیں. توحید کوئی نہیں تے روزے رکھن دی ضرورت کوئی نہیں. توحید کوئی نہیں تے مسیح آون دی ضرورت کوئی نہیں. والوں سیکھو رام دا سیکھو رام ٹکا رویاں ول تیرے مسجد ٹکر مارن تے آون دی لوڑ کوئی نہیں. اے تاں کریاں جے پہلے توحید نو سمجھ لویاں. توحید سمجھ کوئی نہیں آئی، انہیں کھوتے دا کھوتا زندگی بنا کے اپنی تھوا خراب کر رہے ہیں. اس وقت زندگی سنوارنی ہے تا توحید نال سنوار لے. ایمان بناونے تا توحید نال بنا، اسلام بناونے تا توحید نال بنا، یقین بناونے تا توحید نال بنا، وحدت سمجھنی تا توحید نال سمجھ، اللہ نو سمجھنے تا توحید نال سمجھ، اللہ نال ایمان رکھنے تا توحید سمجھنا ضروری ہے. اگر توحید سمجھ نہیں ہے تا کچھ بھی سمجھ نہیں آیا. توحید ساری دنیا دی بنیاد ہے، توحید زمین دی بنیاد ہے، توحید آسمان دی بنیاد ہے، توحید انسان دی بنیاد ہے، توحید ساری کائنات دی بنیاد ہے، توحید انبیاء دی بنیاد ہے، توحید اولیاء دی بنیاد ہے، توحید سچے لوگاں دی بنیاد ہے، توحید ایمان والیاں دی بنیاد ہے. توحید تو بغیر نمازاں دی ضرورت کوئی نہیں، روزے رکھن دی ضرورت کوئی نہیں. جے توحید من کے ایک سجدہ کرے تے لکھاں دے ثواب. جے توحید تو بغیر لکھ سجدہ کرے تے ہر سجدے دے بدلے لعنت، ہر سجدے دے بدلے اولا لاکا فاولا ثم اولا لاکا فاولا. اللہ فرماتا ہے تیرے آئے تے لعنت، تیرے اتھے بیٹھے تے لعنت، تیرے ذکر کیتے تے لعنت، تیرے سجدے عبادت کیتے تے لعنت. او بندہ جب تک تو میں اللہ نو سمجھا نہیں اس وقت تک تینو متھا ٹیکن دی لوڑ ہی کوئی نہ آئی. متھا ٹیکے ہاں تا میں نو سمجھ کے ٹیکے ہاں تے وقت آکھیا سبحان ربی العالی. ہون مزہ آوے سبحان ربی العالی آکھن دا جدو توحید سمجھ آئی ہوئے. ول مزہ آندہ سبحان ربی العظیم، ول بندے نو مزہ آندہ جدو توحید سمجھی ہوئے. اللہ دے پیغمبر نے فرمایا اللہ نے تورات وچ پہلا حکم دیتا ہے کہ اللہ نال کسے نو شریک نہیں کرنا. دعا حکم دیتا ہے لا تقتلوا النفس التي إلا حرم الله إلا
بالحق، ہاں کسے بندے دی جان نہیں مارنی سوا شرعی قانون دے مطابق۔ جے دی جان اللہ تواڈے اتے حرام کر دیتی ہوئے اونوں قتل کرنا تواڈے اتے جائز کوئی نہیں، الا بالحق کہ شرعی قانون اور طریقے دے مطابق اگر او دا قتل بندا ہے تا کوئی گناہ کوئی نہیں۔ اللہ دے نبی نے فرمایا تورات وچ اللہ اے حکم بھی دیتا ہے کہ چوری نہیں کرنی، تورات چلنا اے حکم بھی دیتا ہے زنا تے بدکاری بھی نہیں کرنی، تورات چلنا اے حکم بھی دیتا ہے کہ کسے بادشاہ دے کول ون کے کسے دیاں چغلیاں لانیاں، کسے دیاں شکایتاں لانیاں، اے بھی تورات دے اندر حکم ہے کہ اے کم بھی نہیں کرنا، کسے دی گل چاہ کے کسے تک پہنچا دیونی، کسے دیاں چغلیاں کر کے انہوں نقصان پہنچاونا۔ اللہ دے نبی نے فرمایا تورات چلنا نے اس تو بھی منع کیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اللہ اے بھی منع کیتا ہے کہ جادو دے ذریعے، ٹونیاں دے ذریعے، ٹپلیاں دے ذریعے کسے بندے نو، کسے مسلمان نو نقصان پہنچاون واسطے کسے تے جادو کرا دینا، کسے تے ٹپلے کلا دینے، کسے دے خلاف کس قسم دی حرکت عمل کرا دینا۔ اللہ دے نبی نے فرمایا اللہ تورات اس گل تو بھی منع کیتا ہے کہ ایک کم بھی نہیں کرنا۔ اللہ دے پاک نبی نے فرمایا جڑیاں پاک دامنا عورتاں نے گھر وچ بیٹھیاں نے، با عزت عورتاں نے، با عصمت عفیفہ عورتاں نے، جنہاں دی عزت تے کوئی داغ کوئی نہیں، پاک دامنا عورتاں تے تہمت بھی نہیں لاونی، انہاں تے الزام بھی نہیں لانا۔ شریف جڑیاں عورتاں نے، خاندانی عورتاں نے اپنے گھر وچ عزت محفوظ کر کے بیٹھی ہوئیاں نے، متا تو انہاں دے خلاف کوئی ہرزہ سرائی کر کے ایہو جیاں بیان جاری کر دیویں کہ انہاں دی عزت داغدار ہو ونی۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا تے اللہ پاک نے خاص طور تے ہفتے والے دن دے اندر کسے قسم دی زیادتی کرن دی اجازت نہیں دیتی، کیونکہ جڑا ہفتے والا دن اے یہودیاں دے نزدیک متبرک دن نے، تے جڑا اتوار والا دن نے اے عیسائیاں واسطے بڑا معزز دن نے، اے مبارک دن نے، تے ہفتے والا دن یہودیاں دے ہاں مبارک دن نے۔ اس دن دے اندر بھی کوئی زیادتی کسے دے نال نہیں کرنی۔ اللہ پاک نے جڑے ویلے اے سارے حکم تورات وچ نازل کیتے، محمد پاک نے یہودی دے سوال دے جواب سنا دیتے۔ یہودی آکھن لگا میں گواہی دینا اشہد انک لرسول اللہ، میں گواہی دینا کہ تو واقعی اللہ دا سچا نبی ہے۔ محمد کریم فرماندے نے جے منی کھلیں جے میں سچا نبی ہاں تا ول میرا کلمہ پڑھ، ول میرا کلمہ کیوں نہیں پڑھدا؟ اگو یہودی آکھن لگن جائی ڈر لگ دے جے تیرا کلمہ پڑھ گے دا متا لوگ سانو قتل کر دے من، متا لوگ سانو وطنوں بے وطن کر دے من، ڈر لگ دے متا بیکاٹ کر ونجن۔ اس بنیاد تے اساں سچا تا منے دیاں مگر تیرا کلمہ اساں کوئی نہیں پڑھ دے۔ اللہ اکبر۔ دو یہودی ملک شام تو آئے نے، کتھوں؟ ملک شام تو آئے نے اور مدینہ منورہ دے اندر اپنے کم دی نسبت نہ لائے نے۔ جڑے ویلے مدینہ منورہ دی دھرتی نو پھر ٹر کے انہاں سیر کر کے ویکھیا، ایک دوے نو آکھن لگے اللہ نہ بھلاوے تا شہر تا او لگ دے۔ جڑے شہر دیاں نشانیاں اساں پڑھیاں ہوئیاں نے تورات دے اندر تے انجیل دے اندر، اے اس نبی دا شہر لگدا ہے جڑا نبی ساری دنیا دا آخری نبی ہونا ہے۔ توجہ ہے؟ کیڑا نبی ہونا ہے؟ آخری نبی ہونا ہے۔ اس تو بعد وقت نبوت ختم ہو گئی۔ نبوت جے ختم نبوت تے ایمان رکھنا ہے نا، توجہ ہے؟ ہون تو بھی ختم نبوت دے نعرے ماردا ہے تے میں بھی ختم نبوت دے نعرے تے جناب رضوی صاحب ہونا ہی نعرے مارن تے دھرنے بھی دیویں تے جلوس ہی کڈھن تے جلسے بھی کرن تے آخر نبی پاک دنیا دے اندر موجود بھی، بولو موجود بھی ہیں، روزے دے اندر بیٹھے ہوئے سلام دا جواب دیندے پین، حاجیاں نو ویکھ دے پین، گل بات ہوندی پئیے، ول اللہ دے پاک رسول دی ختم نبوت دی ذمہ داری تو نہ بنی نا، ذمہ داری
ذمہ داری تا بندی ہے جے محمد پاک فرمایا لوگو میں دنیا تو جا رہے ہیں تواڈے واسطے فلانی چیز چھوڑ کے جا رہے ہیں تو سینا دو چیزاں نو پکڑ لینا ہے اللہ دے رسول جب تک دنیا تے موجود رہن انہاں اے نہیں آکھیا میں چھوڑ کے جا رہے ہیں اس ٹائم تک وہ خود موجود ہیں انہاں دی اپنی ذمہ واری ہے جے آج کوئی ملا ختم نبوت دے نا تے آکھے محمد پاک نو فلانی گل تو تکلیف ہوندی پئی ہے تسا فلانا کام کیتا روزے وچ نبی پاک نو تکلیف ہو گئی ہے لا حول ولا قوت الا باللہ اجے بھی تو نبی پاک تے تکلیف ہو شرم کر حیا کر جے گل سمجھ نہیں آئی تو فاطمہ دی زبان تو سمجھا دے وا جے سارے دا ارادہ ہوئے تو سمجھا دے وا فاطمہ روندی بیٹھے وا کربا ابا جڑے ویلے محمد پاک دے وجود تے تکلیف آئیے فاطمہ بیٹھی روندی ہے حسن بیٹھا روندا ہے حسین بیٹھا روندا ہے عائشہ جھولی وچ پا کے بیٹھی روندی ہے فاطمہ زارو قطار رو کے محمد پاک دے جسم نو ہاتھ لاوے تے بخار ہے تے شدت دا بخار ہے تے والا فاطمہ پتہ کہ آندی ہے واہ کر بابا واہ میرا بابا بڑیاں تکلیفاں اٹھاندا پیا ہے بڑے دکھ دنیا تے ویدا پیا ہے بڑے صدمے چاندا پیا ہے جڑ ویلے فاطمہ روئی ہے محمد پاک وال اپنا دکھ بھول گئے اپنا صدمہ بھول گئے وال فاطمہ دا رونا محمد نو برداشت نہیں ہویا اپنی روندی دھی فاطمہ نو آندے او میری بچڑی رو نہیں تے غم نہ کر لیسا علی ابھی کے کربن بعد الیوم او میری بچڑی بس یو جھٹ دا جھٹے تھوڑی دیر برداشت کر لے میں بھی تا برداشت کردہ پیا آج دے دن تو بعد میں محمد تے تکلیف کوئی نہیں آمنی اے ہن محمد دی زبان ہے جو آج دے دن تو بعد تکلیف اوہ دن میرے نبی دی زندگی دا آخری دن ہے تو میرا نبی جیویں اپنی نبوت تے مہر لا دیتی کہ میں آخری نبی ہاں ایویں میرے نبی نے اپنی تکلیف تے بھی مہر لا دیتی لیسا علی ابی کے کربن بعد الیوم کہ آج تو بعد تیرے بابے تے تکلیف نہیں آونی کیوں محمد پاک فرماندن میری دھی اے جہان دکھاں دا ہے جڑے جہان وچ میں ویندا پیا او سکھاں دا جہان ہے اب محمد پاک نو سکھ والے جہان وچ دکھ دتی بیٹھا ہے تیرے نال دا بے خیرت جہان چھوڑ کون سی جے تو اجے محمد دا نام لے کے تے ختم نبوت دے نام تے ٹکڑے کھاون والیا ختم نبوت دے نام تے دوگاں نو دھوکا دہی دیون والیا تیرا نبی نال تعلق ہی کوئی نہیں تیرا ختم نبوت نال تعلق ہی نہیں تیرا لوگاں نو پیسے بٹورن نال تعلق ہے تو فنڈ کٹھے کر چندے کٹھے کر نبی دی ختم نبوت دا نام نہ لیا کر جے ختم نبوت دا نام لوے تو تیرا کم از کم ختم نبوت تے ایمان ہونا چاہیے کہ ختم نبوت آدھے کس نو ہیں اللہ عمل دی توفیق عطا فرماوے